يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب زدنا علما اللهم رب زدنا فهما. وقال الله تبارك وتعالى في مقام آخر شهر رمضان الذي أنزل فيه القرآن وبينات من الهدى والفرقان. ہر قسم دی حمد و ثنا کبریائی بزرگی اکتائی یکتائی تنہائی مشکل کشائی شہنشاہی بادشاہی رب ذوالجلال دی ذات واسطے جو پوری کائنات دا خالق و مالک رازق و داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز پوری کائنات دا غوث العظم اور کائنات دے ذرے ذرے دا دستگیر ہے جس دی ذات اور صفات وحدہ لا شریک ہے. بے شمار لا تعداد درود و سلام امام الاولین والآخرین امام المرسلین والمجاہدین امام المؤمنین والمتقین امام الحسن والحسین امام الثقلین امام الحرمین امامنا فی الدنیا امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ. کل کائنات دے سردار میرے اور تواڈے دلاں دی رونق اور بہار گلاب دے پھول نالوں زیادہ خوشبودار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے بخشش اور رحمت دی دعا ہے. اہل بیت آل رسول صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین تابعین اعظام محدثین کرام اولیاء کرام پوری کائنات دے مومنہ مسلمان واسطے. محترم بھائیوں نوجوان ساتھیوں احترامہ دے لائق بزرگوں میری اسلامی روحانی پردہ نشین مؤمنات صالحات ماؤں اور بہنوں آج رمضان المبارک دا دوسرا خطبہ. اس عظیم خطبے دے اندر صرف 3 گلاں کرنیاں نے تواڈے سامنے صرف 3 عمل بیان کرنے نے. اگر مسلمانہ دے اندر امت محمدیہ دے اندر اے 3 عمل نہیں ڈر رہے کہ ان دا رمضان ضائع نہ ہو جائے. جس بندے نے انہاں 3 کماں دا احساس نہیں کیتا انہاں 3 چیزاں نو نہیں سمجھیا خیال نہیں کیتا انہیں رمضان اندر کچھ نہیں کھٹے. اسلام دے اندر ساڈے واسطے سب تو بڑی کمائی سب تو بڑی دولت انہاں 3 کماں دے اندر 14 گھنٹیاں دے روزے رکھن دا پھر ہی فائدہ ہے. اگر اسی ایک اس سنجیدہ پیغام نو انہاں 3 کماں نو بن لئیے اپنے پلے
اور ان دے مطابق رمضان دیا گھڑیاں نے گزاریے۔ سب تو پہلے قبولیت دی گھڑی صرف اینج ہی نہیں کہنا کہ افطاری دا جڑا وقت ہے وہی قبولیت دا وقت ہے یا جمعے دا جڑا دورانی ہے۔ ٹھیک ہے، کچھ اوقات ایسے نے جنہ دے بارے نبی محترم صلی اللہ علیہ وسلم نے کہا کہ اینا وقتاں دے اندر اینا ٹیمہ دے اندر کوئی بھی دعا کیتی جائے اللہ رد نہیں فرماندے، لیکن رمضان المبارک ایک ایسا بابرکت مہینہ ہے جڑا سارے دا سارا ہی قبولیت دی کڑی ہے۔ رمضان اندر جڑی بھی دعا کیتی جائے اللہ رد نہیں فرماندے۔ آؤ میں آغاز اندر پیار نال محبت نال دلوں جانوں زبانوں تین دعاواں کرنا تے تسی بھی اپنے دلوں ہو کے اے دعا تے آمین آکھنی ہے تاکہ اللہ ساڈی یہ دعا قبول کر لوے۔ اللہ کو سب تو پہلی دعا اے کرنے ہیں اللہ سانو سارے نو ہر قسم دی معذوری مجبوری اور دنیا دی ہر قسم دی محتاجگی تو محفوظ فرما۔ دوسری دعا درد دل نال اے کرنے ہیں کہ اے پروردگار ساڈی اولاد نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا۔ اے بہت بڑا مسئلہ، اے کثرت نال دعا کر بجائے اس دے کہ اولاد نو ڈانٹیے، اولاد نو برا بھلا کہیے، برے برے لفظاں دے نال انہاں نو پکاریے، اے دعا کریا کرو اے اللہ ساڈی اولاد نو ساڈیاں اکھاں دی ٹھنڈک بنا۔ اور تیسری دعا تے جس دعا دے اندر ساری زندگی دا لب الباب ہے او اے وے کہ اللہ قیامت والے دن سانو سارے نو بغیر حساب و کتاب دے جنت دے اندر داخلہ نصیب فرما۔ رمضان دا مہینہ روزیاں دا مہینہ بھی ہے، رمضان دا مہینہ قرآن دا مہینہ بھی ہے تے رمضان دا مہینہ توجہ دے نال سنیا جی رمضان دا مہینہ رج رج کے رب دے نال گلاں کرن دا مہینہ بھی ہے، یعنی معافی دا مہینہ بھی ہے۔ رمضان دے متعلق تے تسی سن چکے ہو اور تانوں اے بھی پتہ ہے کہ رمضان دے اندر کثرت دے نال قرآن پڑھیا جاندا ہے۔ اس بات دا بھی سانوں علم ہونا چاہیے کہ رمضان نال معافی بھی منگی جاندی ہے، معافی کثرت دے نال منگی جائے، زیادہ تو زیادہ رب دے نال ہم کلام ہویا جائے۔ توجہ فرمانا، جس بندے نے اے تین کام نہیں نہ کیتے اس بندے نے رمضان دا وقت ضائع کیتا ہے۔ 30 روزے رکھ لے کوئی فائدہ نہ ہویا، 30 دی بجائے 60 روزے رکھ لے کوئی فائدہ نہ ہویا۔ اگر 60 سال عمر ہے 60 سال تک کے تین گلاں نہیں نہ اپنائیاں رمضان اندر 60 سالاں دے روزے رکھدا رہا لیکن اے تین کام نہیں کیتے رمضان اندر تے انہوں 60 سالاں دے روزیاں دا کوئی فائدہ نہیں ہویا۔ محترم بھائیو دیکھو کڈی وڈی گل ہے تے کنا ہی زبردست عنوان ہوئے گا، کنا زبردست پیغام ہوئے گا۔ ان دی اہمیت دا تانوں ایتھوں ہی پتہ چل جانا چاہیے کہ بندہ 60 سال بھی روزے رکھے اگر ان دے اندر اے تین کام نہ اے تین عمل نہ پائے جان تے 60 سال دے روزے بھی ضائع ہو جاندے نے۔ ذرا توجہ فرمانا، ان دا کوئی معاملہ حل نہیں ہوندا، انہوں کچھ نہیں لبدا، انہیں کچھ نہیں کھٹیا اگر رمضان اندر ہے تین کام نہیں کردا۔ میں بغیر کسے لمبی چوڑی گل تو اپنی گل آگے چلانا چاہنا تاکہ میں اپنے وقت دے اندر اندر تواڈے سامنے بیان کر سکاں۔ توجہ دے نال میری گفتگو سماعت فرمانا۔ آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار شیما دے ویر بدر منیر جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم تے رب دا قرآن نازل ہویا۔ اللہ نے فرمایا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب
जमीअन इन्नहु हुवल गफूरुर रहीम। फरमाया सोने कमले वाले सोने महबूबा ऐलान फरमा दियो मेरे बंदियां नू कह दियो जिन्हां ने अपनी जान ते जुल्म कर लिया गुनाह कर लेने खतावां कर लियां ने नाफरमानियां कर लियां ने सब तो पहला कम जेड़ा रमजान अंदर करना है ओ की करना है अपनी किताबे जिंदगी नू खोल लेना है जिवें फेसबुक नू खोल दियो इंजी किताबे जिंदगी सामने रखनी है ते अल्लाह दा दामन फैला लेना तन्हाई दे अंदर ते रब दे हुजूर अपने गुनाहां दा एतराफ करना है। सब तो पहली गल एतराफे गुनाह जो मैं तुहाडे सामने दर्द बयान करना चाहना जो अहम पैगाम देना चाहना अगर तुसी अपने रोजे जाया नहीं करना चाहते हो कि अल्लाह दी बारगाह दे अंदर साडे रोजे कबूल हो जान साडियां तिलावतां कबूल हो जान रोज़ियां दा सानू मजा आए फिर सब तो पहली गल जड़ी मैं तुहाडे सामने रखनी है एतराफे गुनाह ए गल ना भुलिया जे एतराफे गुनाह तुसी अल्लाह दे सामने हाथ उठा के कहना है तन्हाई दे अंदर ए मेरे परवरदिगार मैं लुक के भी कीते ने अल्लाह मैं ज़हरी भी कीते ने अल्लाह मैं खुल के भी कीते ने अल्लाह छोटे भी कीते ने अल्लाह बड़े भी कीते ने अल्लाह नाफरमानियां बड़ियां कीतियां ने अल्लाह गुनाह बड़े कीते ने अल्लाह मैं मन गया मैं मुजरमा अल्लाह मैं तेरी अदालत दे अंदर आके एतराफ करना वा ते नाल ए भी मैनू पता है ला तक़नतु मिर रहमतिल्लाह अल्लाह मैं तेरी रहमत ना उम्मीद नहीं खोया अल्लाह तेरी रहमत वसी है अल्लाह मैं अगर गुनाहगार अल्लाह तू बख्शनहार है अल्लाह तू मेरे गुनाह माफ कर देगा अल्लाह मैनू पूरा यकीन है मैं पूरी मोहब्बत दे नाल प्यार दे नाल तेरे सामने दामन फैलाया ते अल्लाह मैं मन गया मैं मुजरमा मैं गुनाहगार इन्नल्लाह यग़फ़िरुज़्ज़ुनूब जमीआ इन्नहु हुवल गफूरुर रहीम। रब्बे ज़ुल जलाल ने फरमाया गुनाहां दा मनना तेरा काम में रहमत ते बख्शिश दे सारे दरवाजे खोल देना मैं रब्बुल आलमीन दा काम में अल्लाह दे सामने तुसा एतराफे गुनाह करना है दुनिया दा असूल है जेड़ा बंदा जुर्म नहीं ना मनदा उस बंदे दे मुतल्लक सारे लोगों की नफरत मसलन मैं जुमे तो लेट हो गया एक मिसाल देना जुमे तो लेट हो गया ते मैनू कोई भी पूछदा है हाफिज जी तुसी लेट क्यों आए हो ते मैं इधर उधर दियां मारा सच्ची गल ना करा मैं अपनियां सफाइयां देनियां शुरू कर दियां ते तुहाडे दिल च मुहब्बत नहीं आएगी या कोई चोर पकड़िया गया थाने दे अंदर लै गए ते ओह मनदा नहीं जिदों तक उदों तक उहदी छितरोल होंदी रहिंदी ओहनूं छित्तर पैंदे ने जिदों मन जांदा ते ओहनूं बंद कर दिता जांदा फिर छितरोल नहीं होंदी लोकी आंदे ने यार मन गया बंदा ठीक है मनन दे अंदर कामयाबी है मनन दे अंदर बेहतरी है ते जेड़ा बंदा मनदा नहीं वो अल्लाह दे हाँ किसे खाते दा नहीं वो अपने रोजे जाया कर लेंदा है रमजान जाया कर लेंदा है। रब्बे ज़ुल जलाल ने फरमाया तेरा काम में मेरे सामने आके मेरे बंदे एतराफे गुनाह करना तेरे वास्ते अपनियां रहमतां और बख्शिश दे सारे ही दरवाजे खोल देंगा। जरा तवज्जो फरमाना मैं जिस बात को बयान करना चाह रहा हूँ सैयदना आदम अलैहिस्सलातु वस्सलाम असी ते बड़े बड़े गुनाह कर लेने बड़ियां बड़ियां नाफरमानियां कर लेने कभी भी अल्लाह की अदालत के अंदर आके ये नहीं किया या अल्लाह मेरे को फलां ही गुनाह हो गया फलां मैं नाफरमानी कर ली या अल्लाह मैं बड़ा पापी हाँ मैं नमाज़ां दे अंदर बड़ी गफलत की नमाज छड़ना कबीरा गुनाह या अल्लाह मेरे को फलां ही कबीरा गुनाह है बड़ियां गालियां दित्तियां ने असां ते कदे नहीं अल्लाह दे सामने इतराफे गुनाह कीता। अंबिया जेड़े मासूम अनिल खता ने जेड़े नहाते धोते ने जिन्हां कोलों गुनाह नहीं हुंदा लेकिन भुल हो जाती है सैयदना
वसलाम कोलों भुल हो गई। जदों भुले ते अल्लाह दा दरवाजा खड़काया, एतराफ जुर्म कीता, क्या कि अल्लाह मेरे कोलों जुल्म हो गया। रब दा कुरान की कह रहा है, मेरे परवरदिगार आलम दा कुरान पिया ऐलान करदा है। रब्बे जुल जलाल ने फरमाया, रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्न मिनल खासिरीन। सैयदना आदम अलैहिस्सलाम ने, बाबा जी आदम ने, साडे बाबे ने सफाइयां नहीं दितियां, बल्कि इंज क्या अल्लाह मैं भुल गया वा अपनी जान पे जुल्म कीता। अल्लाह अगर तू ना माफ कीता, अल्लाह अगर तू रहम ना कीता ते मेरे वास्ते बहुत नुकसान है, मेरे वास्ते बहुत खसारा है। अल्लाह मेरी जिंदगी जाया हो जाएगी। आओ ना सोने वीरो प्यारे दोस्तों, एहतरामा दे लायक बुजुर्गों, मैं कुर्बान जावा, ए मुत्तकी लोगां दा काम में, अंबिया दा काम में एतराफे गुनाह करना। रात नूं उठ के नफली इबादत अंदर 2 रकत अदा करो, उस तो बाद दामन फैला लो। 10 रोजे गुजर गए, 10वां रोजा 10 रोजे गए, बाकी 20 रोजियां दा भी पता नहीं चलना। रो रो के एतराफे गुनाह करो। अल्लाह मैं लुक के भी कीते, अल्लाह मैं जहरी भी कीते ने, खुल के भी कीते ने, अल्लाह छोटे भी कीते ने, अल्लाह बड़े भी कीते ने। अल्लाह बड़ियां गफलतां हो गईयां ने, अल्लाह बड़ियां बगावतां हो गईयां ने, अल्लाह बड़ियां नाफरमानियां हो गईयां ने, अल्लाह बड़े गुनाह हो गए ने। अल्लाह तू मुआफ करन वाला, मैं मुजरम, मैं मुजरम, मैं मुजरम, अल्लाह मैं मन गया। आओ ना सोने वीरो प्यारे दोस्तों, एहतरामा दे लायक बुजुर्गों, रो रो के पढ़ो, बार बार पढ़ो, 100 बार पढ़ो, 1000 बार पढ़ो। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्न मिनल खासिरीन। आओ ना जरा तवज्जो फरमाना। सैयदा आयशा सिद्दीका कायनात दे मोमना दी मां रज़ी अल्लाह तआला अन्हा फरमांदियां ने, ऐ सोहणिया कमली वालिया, सोहणिया महबूबा, रमजान अंदर अगर मैं लैलतुल कदर नू पा लवां ते की करां? ते आमिना दे लाल ने इंज नहीं किया, ऐ मेरी प्यारी बीवी आयशा, तेरा पुत्र कोई नहीं, पुत्र मंग लै, तेरे कोल दुनिया कोई नहीं, दुनिया मंग लै। बल्कि आमिना दे लाल ने फरमाया, ऐ आयशा, ऐ मेरी प्यारी बीवी, उम्मत नू क़यामत तक सबक दे देना है। जदों भी रब दे सामने दामन फैलाना रमजान अंदर, ते सब तो पहले एतराफे गुनाह करना है, ते फिर माफी दा सवाल करना है। दुआ की सिखाइए, अल्लाहुम्मा इन्नका अफ़्वुन तुहिब्बुल अफ़्वा फ़अफ़ु अन्नी। अल्लाह तू मुआफी नू पसंद करना है ते मैनू मुआफ फरमा। अल्लाह मेरे कोलों बड़े वादे घाटे हो गए ने, सानू मुआफ फरमा। दुआ करो, अल्लाह सानू मुआफ फरमा। अल्लाह तू माफी नू पसंद करना ते असी तेरे सामने दामन फैलाया, तेरे नबी ने दुआ दसी, अल्लाह सानू मुआफ फरमा। जरा तवज्जो फरमाना। आमिना दे लाल को सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु आए ते आमिना दे लाल ने ऐही सबक दिता है, अपनी उम्मत नू ऐही सबक पढ़ाया। जदों आके सवाल कीता, सोनिया मैनू कोई दुआ सिखाओ, ते आमिना दे लाल पैकरे हुस्नो जमाल, साहिबे शरफो कमाल, सारी कायनात दे सरदार, शीमा दे वीर, बदरे मुनीर, जग्गा दे पीर, रब दे हबीब जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अबू बकर तू पढ़या कर नमाज अंदर, अल्लाहुम्मा इन्नी ज़लमतु
نفسی ظلما کثیرا ولا یغفر الذنوب الا انت فاغفر لی۔ توجہ دے نال ذرا گفتگو سننا۔ نماز اندر، ہر نماز اندر، تشہد اندر اسی پڑھنے اعتراف گناہ کرنا ہے، اعتراف گناہ۔ اے اللہ میرے کولو گناہ ہو گئے نے، میرے کولو ظلم ہو گیا ہے، اللہ تو معاف کرن والا ہے، اگر تو معاف نہ کیتا اے اللہ پھر کون معاف کرے گا؟ تو غفور الرحیم ہے۔ آؤ نا ذرا توجہ فرمانا۔ کئیاں لوکاں دی عادت ہوندی ہے صفائیاں دیندے نے، مندے نہیں، تے جڑے مندے نہیں انہاں دی لوکاں دے اندر محبت نہیں رہندی، انہاں دا کوئی لوکاں دے اندر وقار نہیں رہندا، عزت نہیں رہندی۔ جڑے من جاندے نے او عزت والے لوگ ہوندے نے، او بچ جاندے نے، بڑے بڑے معاملات تو بچ جاندے نے۔ جڑے من جاندے نے صفائیاں دین دی ضرورت، اللہ دے سامنے ساڈا قدا اول ہے، اللہ تے ساڈا ظاہری بھی جاندا ہے تے باطن بھی جاندا ہے۔ جو اسی لک کے گناہ کرنے ہیں اللہ نو اوندا بھی علم ہے، جو ظاہری کرنے ہیں اوندا بھی علم ہے۔ جڑیاں اسی نافرمانیاں، جنیاں اسی نمازاں نہیں پڑھتے انہاں دا اللہ نو علم ہے۔ جو جو ساڈے نجائز تعلقات نے اللہ نو انہاں دا علم ہے۔ اسی جڑے اکھ دے حرام کرنے ہیں اللہ نو پتہ ہے، جڑے اسی کان دے حرام کرنے ہیں اللہ نو پتہ ہے، جڑے اسے منہ دے حرام، زبان دے حرام کرنے ہیں اللہ نو علم ہے۔ اللہ دے سامنے صفائیاں دین دی کادی ضرورت ہے؟ اللہ دے سامنے دامن پھیلاؤ تے رو رو کے اللہ دے سامنے اپنے گناہاں دا اعتراف کرو، جویں سیدنا آدم نے کہا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا۔ اے اللہ میں اعتراف گناہ کرنا، اے اللہ میرے کو بھول ہو گئی ہے، میں اپنی جان تے ظلم کر لیا، اگر تو معاف نہ کیتا میرے واسطے خسارہ ہی خسارہ ہے۔ جویں پیارے ابو بکر نو دعا سکھلائی ہے انج اعتراف گناہ کر، اعتراف کر، اعتراف کر۔ اے اللہ میں بڑے وعدے گھاٹے کیتے نے، میں سود بھی کھاتا ہے، رشوت بھی کھادی، بڑیاں ٹھگیاں لائیاں نے، یا اللہ بڑے جھوٹ بولے نے، یا اللہ رمضان دا نیکیاں دا موسم بہار ہے، معافی دا مہینہ ہے، اللہ میں معافی دا طلبگار ہاں، اے اللہ میں تیرے در تے آ گیا ہاں، مینوں خالی نہ موڑی۔ جدوں اعتراف گناہ کرے گا رب ذوالجلال فرماندے نے اے کم کرنا تیرا کم میں، تیری زندگی دے سارے گناہ معاف کر دینا میں رب العالمین دا کم میں۔ محترم بھائیو ذرا توجہ فرمانا، مان جاؤ کہ یا اللہ اسی مجرمہ، اسی مجرمہ، ذرا توجہ فرمانا۔ کر منظور دعا مولا، کر منظور دعا مولا، سانو اپنے در تے بلا مولا۔ میں غلطیاں بڑیاں کیتیاں نے، میں غلطیاں بڑیاں کیتیاں نے، مینوں تے تھوں آندا حیا مولا۔ ایک نوجوان دعا کر رہا ہے، انج اپنے ہاتھ اٹھائے نے تے اپنے ہتھاں وال منہ وچ پائی جاندا ہے، وچ پائی جاندا۔ دوجے آندے نے منہ کیوں نہیں اتے چکدا؟ آندا میں منہ رب ول کراں، مینوں حیا آندا ہے، کیڑے منہ نال میں رب ول ویکھاں؟ میرے کولوں بڑے گناہ ہو گئے نے، میرے کولوں بڑیاں غلطیاں ہو گئیاں، نالے روئی جاندا ہے، نالے سر چکیا ہے۔ انجی سونے ویرو پیارے دوستو اعتراف گناہ کرو۔ میں غلطیاں بڑیاں کیتیاں نے، مینوں تیتھوں آندا حیا مولا۔ این معافی دا موسم بہار ہے، میرے عیباں دی کوئی حد نہیں، میرے عیباں دی کوئی حد نہیں۔ اپنی کتاب زندگی تے کھول کے دیکھتے صحیح کنے کنے ساڈے اندر عیب نے، میرے عیباں دی کوئی حد نہیں، پر تیری رحمت کولوں ود نہیں، پر تیری رحمت کولوں ود نہیں۔ ہر ویلے ٹھاٹھا ماردا اے تیری رحمت دا دریا مولا۔ آؤ نا سونے ویرو پیارے دوستو
एहतरामा दे लायक बुजुर्गो, रो रो के पढ़ो, 100 बार पढ़ो, 1000 बार पढ़ो। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन। सैयदना यूनुस अलैहिस्सलातु वस्सलाम अल्लाह दा इज़न नहीं आया, हुक्म नहीं आया, समुंदर दा रुख कीता ते मछली दे पेट अंदर चले गए, अल्लाह दी इजाजत तो बगैर गए। जिदों मछली दे पेट अंदर गए ते फिर की होया, जरा तवज्जो फरमाना। समुंदर दा खनेरा, मछली दा खनेरा, इन्ने हनेरियां दे अंदर ने, इन्नियां खाइयां दे अंदर ने, मुसलमान बड़े परेशान ने। की करिए, गुरबत दे बड़े टोए ने, परेशानियां दियां बड़ियां खाइयां ने, दुखां दियां बड़ियां खाइयां ने। एक दुख क्रॉस करने हैं, दूजा दुख आ जाता है, एक परेशानी क्रॉस होती है, दूजी आ जाती है। की करिए, कुछ नहीं करना, वो करना है जो नबियां ने कीता है। एतराफ़ गुनाह कर। सैयदना यूनुस अलैहिस्सलातु वस्सलाम ने अपनी फरमाया, ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। अल्लाह तू मबूदे बरहक के, तू पाके, मैं गुनाहगारा, तू पाके मेरे कोलों भुल होई है, तू पाके मैं जुल्म कीता, अल्लाह तू पाके मेरे कोलों वादा घाटा होया, अल्लाह तू पाके मैं लोके कीते ने, अल्लाह तू पाके मेरे कोलों जहरी होए ने, अल्लाह तू पाके मैं छोटे कीते ने, अल्लाह तू पाके मैं बड़े कीते ने। इंज दुआ करो, एतराफ़े गुनाह करो। जरा तवज्जो फरमाना, पहली गल मेरी मुक गई है। पहला काम रमजान अंदर जेड़ा करना जरूरी है, वो की है? तुसी भी बोल पड़ो, वो की काम है? एतराफ़े गुनाह। याद रखिया जे, अगर यह कम रमजान अंदर नहीं करांगे रब दी अदालत अंदर, फिर 30 रोजे ते दूर दी गल है, 60 सालां दे रोजे भी फायदा दे सकते नहीं दे सकते। दूसरी गल जो मैं तुहाडे सामने बयान करना चाह रहा हां, मेरे परवरदिगार आलम दा कुरान पे ऐलान करदा है, फरमाया, कुल या इबादियल्लज़ीना असरफू अला अनफुसिहिम ला तक़नतू मिर रहमतिल्लाह इन्नल्लाहा यग़फिरुज़्ज़ुनूबा जमीअन इन्नहु हुवल गफूरुर रहीम। रब्बे ज़ुल जलाल ने फरमाया, तू अपनी किताबे जिंदगी खोल के जदों हाथ उठाने ने, पहला काम करना एतराफ़े गुनाह। जदों तू ऐस काम कर लिया, उस तो बाद अपनी किताबे जिंदगी खोल के ते अपने गुनाहां नूं याद करना है। अल्लाह मैं दिल दे गुनाह भी कीते ने, अल्लाह मैं अख दे गुनाह भी कीते ने, अल्लाह मेरे कन्ना तो भी गुनाह होया, मैं बड़ियां बुरियां गल्लां सुनियां ने, जुगतां सुनियां ने, गाने सुने ने, अल्लाह मैं रिश्वत भी खाधी है, मैं फलां ठगी मारी है। गुनाह याद करते जाओ, करते जाओ, करते जाओ। दूजा काम किए, शर्मिंदा हो जाओ उन्हां गुनाहां ते, शर्मिंदा होना। फरमाया एतराफ़े गुनाह तो बाद दूजा काम गुनाहां ते शर्मिंदा हो जाना तेरा काम है। अल्लाह अपनी ज़बान दे विचों दिल दे नाल एक गल करना, ऐ मौला मैं बड़ा गुनाहगार हाँ, अल्लाह मैं तेरा कुछ नहीं बिगाड़िया, अल्लाह तू ते मैनू इज्जत दी सी, पर मैं बड़ा अपनी जान ते जुल्म कीता, मैं बड़े गुनाह कीते ने, अल्लाह मैं शर्मिंदा वां। अल्लाह फरमाते ने गुनाहां दा एतराफ करके शर्मिंदगी इख्तियार करना तेरा काम है, तेरे गुनाहां नू नेकियां दे अंदर तब्दील कर देना मैं रब्बुल आलमीन दा काम है। दुआ करो, दर्दे दिल नाल दुआ करो, या अल्लाह कबूलियत दी घड़ी है, साडे गुनाहां नू नेकियां दे अंदर तब्दील फरमा।
یا اللہ اسی اعتراف کرنے ہیں یا اللہ انہاں گناہاں تے شرمندہ بھی ہیں یا اللہ اپنی رحمت نال ساڈے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما صرف گناہاں دی معافی نہیں بلکہ اے معافی منگو انج دی معافی انج دی زبردست VIP معافی منگو اللہ تو بڑی محبت کرنا ہے بڑا پیار کرنا ہے تیری شان بہت زیادہ تیری عظمت بہت زیادہ تیری شان دے لائق ہی ہے وے کہ ساڈے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل فرما ذرا توجہ فرمانا میرے پروردگار عالم نے فرمایا جدوں بھی تو شرمندہ ہو جائے گا تیرے گناہاں نو میں نیکیاں دے اندر تبدیل کر دیاں گا الا الذین تابوا آمنوا وعملوا الصالحات فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ فرماندے نے پکی توبہ کر لینا شرمندہ گناہاں تے ہونا ہے تیرا پہ گناہ توبہ تیرا کام میں تیرے گناہاں نو نیکیاں دے اندر تبدیل کر دینا میں رب العالمین دا کام میں آونا سونے بیرو پیارے دوستو احترام دے لائق بزرگو اسی بڑے بڑے گناہ نہیں مندے بڑے بڑے گناہاں تے شرمندے نہیں ہوندے آونا ذرا توجہ فرمانا سیدنا عمر بن خطاب سارے کہو رضی اللہ تعالیٰ عنہ جلیل القدر صحابی نے جنہاں نو آمینہ دے لال نے زبان نبوت دے نال کئی مرتبہ جنتی کیا ہے سیدنا عمر بن خطاب صلح حدیبیہ دا موقع ہے جدوں آمینہ دے لال نے صلح کی تھی ان دے اندر تھوڑا جا لف کے صلح دے جڑے معاملات نے طے پائے سیدنا عمر محبت اندر آ کے غیرت اندر آ کے تھوڑی جی آواز اچھی کر دینے تے آندے نے سونے سانو تھلے لگن دی کادی ضرورت ہے محترم بھائیو ذرا توجہ فرمانا ڈب مرن دا مقام ہے انہاں لوکاں واسطے جڑے اپنے ماں باپ دے سامنے بول دے نے ماں باپ دیاں نافرمانیاں کر دے نے ماں باپ نو تو کر کے پکار دے نے انہاں واسطے اے سبق پیغام رمضان دے اندر ہے پیغام لو سیدنا عمر بن خطاب دی تھوڑی جی آواز اچھی نکلی ہے ساری زندگی روندے رہے ساری زندگی ایس آواز تے شرمندہ رہے بار بار آمینہ دے لال کہندے عمر بول کی کہنا چاہنا ہے ایستا بول دے آواز آمینہ دے لال تک نہ پڑ دی سیدنا عمر بن خطاب غلام آزاد کرتے رہے ساری زندگی اللہ کو معافی دے طلبگار رہے صرف اس وجہ تو کہ میری آواز صلح حدیبیہ دے موقع تے آمینہ دے لال دی آواز نالوں کیوں اچھی ہو گئی ہے محترم بھائیو حالانکہ محبت اندر آواز اچھی ہوئی ہے حالانکہ غیرت اندر آ کے ایمانی غیرت اندر اسلام دی غیرت اندر آ کے آواز اچھی ہوئی ہے آؤ ذرا توجہ فرمانا اسی اننے بڑے گناہ کر کے بھی شرمندہ نہیں ہوندے اننے بڑے میں جس بات نو بیان کرنا چاہ رہے ہیں آمینہ دلال ساری کائنات سردار جناب محمد درودی بہار پا دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا باغی الخیر اکبر و یا باغی الشر اکثر فرمایا اے رمضان اندر برائی کرنے والے کچھ تے شرم کر کچھ تے حیا کر ہن رمضان دا مہینہ آ گیا ہے او اپنا گناہ بند کر دینا فرمانیاں بند کر دے ہن تے ناجائز تعلقات بند کر دے ہن تے اکھاں دے اندر حیا لے کے آ ہن تے نمازی بن جا ہن تے اللہ دے در تے آ جا یا باغی الخیر اکبر نیکیاں دا موسم بہار آ گیا ہن تے مسجداں دے اندر آ جا ہن تے تیرا پہ گناہ کر ہن تے تو رمضان اندر آ کے اپنے رب دے سامنے شرمندہ ہو جا بڑیاں بغاوتاں کر لیاں نے بڑیاں نافرمانیاں کر لیاں نے آؤ نا ذرا توجہ فرمانا میں جس بات نو بیان کرنا چاہ رہا ہوں پہلی گل اے تیرا پہ گناہ تے دوجی گل گناہ تے شرمندہ ہونا پہلی گل کی ہے سارے بول کے دسو تانوں یاد ہو جائے پہلی گل کیڑی ہے پہلی گل کیڑی ہے سارے نہیں بول دے تانوں روزہ لگیا ہے تے میں کھڑا ہو کے جمعہ پڑھا زور میرا لگدا ہے پہلی گل کیڑی ہے دوسری گل کیڑی ہے تے انشاءاللہ انہاں دوواں گلاں تے عمل کرو گے نا
مسلا ڈا کے تنہائی دے اندر کلیاں بہ کے نا اپنے گناہاں نو یاد کرنا ہے. اللہ دے سامنے ساریاں غلطیاں رکھنیاں نے, صفائیاں نہیں دینیاں. لوکاں دے سامنے میاں مٹھو بن دے تے بنی جاؤ. اللہ نو تے ساڈے سارے معاملات دا پتہ ہے. اللہ دے سامنے اپنی کتاب زندگی کھولنی ہے تے اپنے گناہاں دا اعتراف کرنا ہے. اس تو بعد انہاں گناہاں تے شرمندگی دے آنسو بہانے نے, رونا ہے. ایتھوں دا رونا کم آ جائے گا. تے جڑا قیامت آ کئی لوگ آندے نے سانو رونا ہی نہیں آندا, انہاں واسطے بھی ایک حل ہے وے. جمعے دا اتنا ٹائم تے نہیں لیکن گل آ گئی ہے. صرف اینی گل ہے انہاں واسطے کہ اپنی اکھاں دے اندر حیا لے. جدوں اکھاں دے اندر حیا آ گیا نا, یعنی ایس اکھ دے نال کوئی حرام کم نہ کیتا, ایس اکھ دے نال کوئی کالے کرتوت نہ ویکھے تے نہ کیتے, تو یقین جانو پھر عبادت دا مزہ آئے گا. پھر جدوں نماز پڑھو گے نا پھر آنسو آن گے. گانے نہ سنیا کرو, گانیاں دے نال نفاق پیدا ہوندا ہے. سی مسلمان ہے, کافراں دا کم ہے اے گلوکار سننا, اے کنجر سننا, اے گانے سننا. مسلماناں واسطے تے اللہ نے ایڈی پیاری کتاب مقدس کلام قرآن مجید فرقان حمید بھیجی ہے. قرآن پڑھ کے اپنے ایمان نو تازہ کرو. پھر جدو نماز پڑھو گے رونا آئے گا, پھر تانوں ایمان دی لذت ملے گی. پھر محترم بھائیو دنیا دے اندر جنت دی خوشبو محسوس ہوئے گی. پھر قرآن کریم سنن دا بھی مزہ آئے گا. ذرا توجہ فرمانا. تیسری میں گل کراں, آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا تیجا کم ایوے اللہ نال پکا وعدہ کرنا. اللہ جو کر لیا اے اللہ ہن میں وفا کراں گا, اے اللہ ہن میں وفا کراں گا. اے اللہ مینوں خالی دامن نہ لٹانا. اے اللہ رمضان نیکیاں دا موسم بہار ہے. اے اللہ ہن مینوں خالی واپس نہ کرنا. اللہ میں پکا وعدہ کرنا, اللہ نال عہد کرنا, وعدہ کرنا. اے اللہ جو ہو گیا سو ہو گیا, ایندا نہیں میں کراں گا. عہد کر لے اپنے رب دے نال, عہد کر لے سود نہیں کھانا, عہد کر لے رشوت نو منہ نہیں مارنا, عہد کر لے جھوٹ نہیں بولنا, عہد کر لے غیبت نہیں کرنی, عہد کر لے ماں پیو دے گلے شکوے نہیں کرنے, عہد کر لے ماں پیو دا دل نہیں دکھانا, عہد کر لے بہن بھراواں دے نال نہیں لڑنا, عہد کر لے نماز نہیں چھڈنی. اللہ نہ رمضان اندر عہد کر لے اللہ تیریاں بغاوتاں نہیں کرنیاں, نافرمانیاں نہیں کرنیاں. اعتراف گناہ کر, پھر اس گناہ تے شرمندہ ہو, پھر اگے تو پکی توبہ کر, پکا وعدہ کر, پکا عہد کر. یا اللہ ہن میں گناہ نہیں کراں گا. محترم بھائیو رب ذوالجلال فرماندے نے اے عہد کرنا تیرا کم ہے. محبتاں تے اپنیاں قبولیت رحمت بخشش دے سارے دروازے کھول دینا میں رب العالمین دا کام. ذرا توجہ فرمانا, میں جس بات کو بیان کرنا چاہ رہا ہوں, آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار شیما دے ویر بدر منیر جگاں دے پیر رب دے غبیب جناب محمد. منہ میٹھا کر لو صلی اللہ علیہ وسلم. دا ایک صحابی سیدنا ابو مرصد سارے کہو رضی اللہ تعالیٰ عنہ, زمانہ جاہلیت دے اندر ایک عورت دے نال برائی کردا ہے, ایک عورت دے نال گناہ کردا ہے, تے کلمہ پڑھ کے لیا مسلمان ہو گیا. تے جدو کلمہ پڑھیا مسلمان ہو گئے. ایک دن مدینے چوں مکے دی طرف جا رہے نے, مکے دی گلی دی اندر جا رہے نے, اس گلی دی اندر جا رہے نے جس گلی دی اندر او بی بی رہندی ہے. جدو ابو مرصد نے اس عورت نو ویکھیا تے اپنیاں اکھاں نو جھکا لیا, اپنا سر نیواں کر لیا, تے بی بی کہن لگی اے ابو مرصد آ جا میں کلیاں, کوئی نہیں ویکھ رہا. تے سیدنا ابو مرصد رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اے بی بی تینوں پتہ ہونا چاہیے میں کلمہ پڑھ لیا, میں نبی دا غلام بن گیا وا.
ابو مرصد ہن مر تے سکدا پر حرام نو منہ نہیں مار سکدا، میں کالے کرتوت نہیں کر سکدا۔ سیدنا ابو مرصد نے جدوں اینی گل کیتی، ان اللہ حرم الزنا، اللہ نے حرام کر دیتا ہے زنا نو اسلام دے اندر، میں مسلمان ہو گیا واں۔ تے او بی بی کہن لگی، ابو مرصد اگر تو نہ آیا تے میں روڑا پا دیاں گی، میں چیخاں ماراں گے تے لوکی تینوں لتر مارن گے، تیری بدنامی ہوئے گی، تینوں بڑی ضلالت کھٹنی پے گی۔ ابو مرصد نے کیا تو جو چاہنی ہے کر لے، پر ہن میں تیرے ول نہیں ویکھنا، ہن میں گند نو منہ نہیں مارنا۔ ابو مرصد نے دڑکی لا دیتی، بی بی نے چیخاں مارنیاں شروع کر روڑا پا دیتا، مکے دے لوگ پنڈ دے لوگ کٹھے ہو گئے، پیچھے لگ گئے۔ ابو مرصد نستے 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 دوڑتے دوڑتے ایک پہاڑ تے چلے گئے، پہاڑ دے تھلے ایک چاڑی ہے، چاڑی دے اولے لک گئے تے اے جڑے لوگ نے اے پہاڑ دے اوتے آ گئے، جدو تھک گئے ہار گئے، سجے کھپے ویندے پینے، کئیاں نو پیشاب آ گیا، اونا پیشاب کیتا تے ابو مرصد تے گندے چھٹے پہ گئے، اتوں پیشاب دے چھٹے جسم تے پہ گئے۔ آؤ نہ سونے ویرو پیارے دوستو، غیرت مند مسلمانوں، نوجوانوں، سیدنا ابو مرصد نے اپنے جسم تے پیشاب دے چھٹے تے پوا لینے، پر گند نو منہ نہیں ماریا، پر بے حیائی دے چھٹے نہیں پوائے، پر برائی دے چھٹے نہیں پوائے، اپنے جسم تے گند دے چھٹے نہیں پوائے، زنا دے چھٹے نہیں پوائے، حرام نو منہ نہیں ماریا۔ اے جے مسلمان جنہ اللہ نال پکا وعدہ کر لیا، عہد کر لیا، ہن اسی کلمہ پڑھ لیا، مسلمان ہو گیا، ہن مرتے سکنے پر گناہ نہیں کر سکتے۔ قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ۔ رب ذوالجلال نے جتھے روزیاں دی فرضیت نو بیان کیتا ہے، روزیاں دے فضائل بیان کیتے نے، اوتھے اللہ نے اے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ رب ذوالجلال نے فرمایا اے میرے بندے، اپنے گناہاں دا اعتراف کر کے پھر شرمندہ ہو کے پکا وعدہ کرنا تیرا کام ہے، میں تیری شاہ رگ تو بھی زیادہ قریب ہاں۔ رمضان دے فضائل والا رکوع پڑھ رہے ہیں، اے اوہی گلاں نے جڑیاں رمضان دے موضوع دے اندر اللہ نے بیان کیتیاں نے، جویں رمضان روزیاں دا مہینہ ہے، جویں رمضان قرآن دا مہینہ ہے، انجی رمضان معافی دا بھی مہینہ ہے۔ اللہ فرماندے نے میں تیرا بہت ہی قریب ہاں، اے میرے بندے تو میرے کولوں دور ہے، میرے در تے آ، میرے قریب تے آ، مسجد دے اندر کدی آ کے مینوں پکارتے صحیح، کدی گھر اندر تنہائی اندر مصلی تے بیٹھتے صحیح، کدی اپنے گناہاں دا اعتراف کرتے صحیح۔ رب ذوالجلال فرماندے نے میں تیرے گناہاں نوں بھی معاف کراں گا، تیریاں گلاں دا جواب بھی دیاں گا، تیرے واسطے اپنی رحمتاں دے دروازے بھی کھول دیاں گا۔ آؤ نا اپنے رب نو رو رو کے کہو معافیاں دے کلم اج پھر اللہ سونیا، معافیاں دے کلم اج اللہ پھر سونیا، آندیاں آندیاں ہو گئی ہے دیر اللہ سونیا، گن گن مولا میں خطاواں دساں کیڑیاں، مچ گیا میرے کولوں ہنیر اللہ سونیا، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ پہلی گل کی ہے
اعتراف گناہ اپنے گناہاں دا اعتراف کرنا دوجی گل گناہاں تے شرمندہ ہونا تیجا کم جڑا رمضان اندر کرنا ضروری ہے پھر پکا وعدہ کرنا عہد کرنا ہے اللہ ایندہ گناہ نہیں کریں گے تیرے نال عہد کرنے ہیں اللہ فرماندے نے میں رحمتاں دے اور بخشش دے سارے دروازے کھول دیاں گا محترم بھائیو اے کام تین کر لو گے تے اللہ رحمتاں دے دروازے بھی کھولے گا معافی بھی مل جائے گی اگر یہ تین کم رمضان اندر نہیں پھر 3 روزے تے دور دی گل ہے 2 مہینے دے مسلسل روزے رکھ لو 2 مہینے نہیں اگر تہاڈی عمر 60 سال بھی ہو گئی نا اگر یہ 3 کم نہیں نہ کیتے معافی والا معاملہ نہیں کیتا پھر تہاڈا معاملہ حل نہیں ہویا پھر تساں کچھ نہیں کھٹیا پھر رمضان تو کوئی فائدہ حاصل نہیں کیتا اللہ سانو یہ 3 کم ضرور کرن دی توفیق عطا فرمائے دعا کریا کرو کثرت دے نال دعا کرو محترم بھائیو جنہ دیاں والدہ دنیا تے کوئی نہیں ماما دنیا تے کوئی نہیں جڑیاں رمضان اندر سانو روٹیاں پکا کے دیندیاں سی دل نال دعا کرو اللہ انہاں دی قبر نو جنت دے خوبصورت باغیچے بنا اللہ انہاں دیاں قبراں نو منور فرما جنہ دے باپ دنیا تے کوئی نہیں یا اللہ انہاں نو جنت دے بستر عطا فرما اللہ سانو قرآن و سنت دے مطابق زندگی بسر کرنے والا برا وما